نبی سنگن جدی خوشبو گلاب ہووے تا انج ہووے نبی سنگن جدی خوشبو گلاب ہووے تے انج ہووے کھیڈن آقا دے کندیاں تے نواب ہووے تا انج ہووے کھیڈن آقا دے کندیاں تے نواب ہووے تا انج ہووے میں جس دا وی مولا ہاں علی اس دا مولا ہے میں جس دا وی مولا ہاں علی اس دا مولا ہے خطیب ہووے تا انج ہووے خطاب ہووے تا انج ہووے نبی سنگن نبی خوشبو سنگن جس دی گلاب ہووے تا انج ہووے جتھوں زہرا گزر جاوے جتھوں زہرا گزر جاوے نشان قدماں دا مٹ جاوے حیا ہووے تا انج ہووے حجاب ہووے تا انج ہووے حیا ہووے تا انج ہووے حجاب ہووے تا انج ہووے سونے حسنین نو تک کے حسین تے مغاجبی بولے سونے حسنین نو تک کے حسین تے مغاجبی بولے حسن ہووے تا انج ہووے شباب ہووے تا انج ہووے سنگن خوشبو نبی جس دی گلاب ہووے تا انج ہووے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بچیاں نو انج دی تربیت دیتی ہے تائیں تے میرے حسین نے صبر دا دامن نہیں چھڑیا تائیں تے میرے حسن نے امت تے صلح کرائیے رضی اللہ تعالیٰ عنہ تے سیدہ فاطمہ دا کردار کیے اللہ دا قرآن کہندا یدنین علیہن من جلابی بغن جدوں تانوں کروں باہر جانا پہ جائے نا تے پھر تسی اپنی زینت نو چھپا کے جانا ہے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں کروں باہر جایا کر دیاں اپنے وجود تے ایڈی لمبی چادر لیا کر دیاں اللہ اکبر وجود تے ٹکیائیے پیچھے چادر زمین تے کھسک دی جا رہی ہے زمین نہ لگ دی جا رہی ہے صحابیات کہن دیاں سیدہ فاطمہ اللہ تعالیٰ نے وجود تکن دا حکم دیتا ہے زینت نو چھپان دا حکم دیتا ہے تے تسی اللہ اکبر ایڈی لمبی چادر رکھی ہے کہ جناب بازار دی اندر ہی لگ دی جاندی ہے چادر نو پیچھوں کٹ لو تے سیدہ فاطمہ فرماتیاں نے میری بہنوں پتہ مینوں بھی اس مسئلے دا ہے کہ زینت نو چھپانا ہے مگر میں نبی دی بیٹیاں میری غیرت نہیں گوارا کر دی کہ میں بازار وچوں چل کے آواں تے لوگ کہنا اے پیراں دا نشان نبی دی تھی دے پیراں دا نشان ہے